واسطہ امام سجاد دی بیماری دا جن دی بیماری دا نام ہے غیرت مالک اللہ شفا کاملہ عطا فرما جو بے اولاد ان جھولیاں آباد فرما میرا مالک اللہ میرے باب سمر عباس خان دہر مرحوم دے درجات بلند فرما بانیان دے جو مرحومین دنیا تو وفات پاگن ساریاں دے درجات بلند فرما میرا مالک اللہ جیندیاں دی زندگی دراز فرما بانیان دا پرخلوص فرش عذاب چھایا اپنی دربار اچ قبول تے منظور فرما میرا مالک اللہ انہاں ساریاں دا ٹورا یا قبول تے منظور فرما قدم قدم تے اجر عظیم عطا فرما میرا مالک اللہ میرے کلو پہلے جو پڑھ گن میں حقیر دا پڑھیا میرے بعد جو پڑھ سن ساڈا پڑھیا اپنی دربار اچ قبول تے منظور فرما آخر دی دعا ساڈے حقیقی وارث دے ظہور تاجیل فرما سکو وقت دے امام دی زیارت مشرف فرما دعاواں دی قبولیت واسطے مل کے اونچی آواز نال صلوات پڑھو اللہم صلی علی محمد و آل محمد صلوات دا پڑھنا عظیم عبادت ہے ڈھیر سارا مجمع ہے سارے مل کے اونچی آواز نال صلوات پڑھو اللہم صلی علی محمد و آل محمد نعرہ تکبیر خالق حقیقی دنا بلندے ڈھیر سارا مجمع ہے سارے مل کے اونچی آواز نال چو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری بلند کر کے نعرہ حیدری باواز بلند تر صلوات جے کو درود آن دے وہ درود پڑھے جے کو صلوات آن دے صلوات پڑھے سارے مل کے پڑھو اللہم صلی علی محمد و آل محمد کوئی زیادہ لمبا چوڑا نہیں پڑھنا مختصر ٹائم اچ پوری حاضری مجلس دا آغاز 4:17 تو کرنا چاہنا درجات بلند ہوئن میرے بابے ہونی دے بسم اللہ دا ثواب ہونے 4:17 پڑھ دے رہن دیاں پڑھ دیاں علی بابا علی بیٹا علی آنگن علی منظر مالک تک سلامت رکھیں میں توڑا ایک لمحہ بھی ضائع نہیں کیتا میں چوتھی سطر تے دیکھنے کیڑا مجلس سنائے کہندے دل دے وچ ولائے علی ہے میں پیادا علی بابا علی بیٹا علی آنگن علی منظر علی کے گھر علی تنزیل کے آثار کیا ہوں گے میرے حسنین کی توقیر مت پوچھو یہی سوچو جہاں عباس نوکر ہو وہاں سردار کیا ہوں گے یا مالک تک سلامت رکھیں انشاءاللہ یا کہیں کمینے دے محتاج نہ ہو اجازت ہوئے تاں میں اپنے بابے درنگے ذکر پاک شروع کروں بسم اللہ رحمان رحیم مالک تک سلامت رکھیں آباد ہو شاد رہو ایک جملہ فضائل دا چند منٹ ذکر مصائب تے ممبر حوالے 39 دیہڑے گزر گئے واقعہ تواڈے بچیاں کو بھی یاد پہلا جملہ فضائل دا تے کائنات دی قیمت دا جملہ میں عرض کی تھی 39 دیہڑے گزر گئے 40ویں رات رحمت کبریا دے سجے کھبے مشیر آ بیٹھے مشورہ دیوان والے آکھن لگے یا رسول اللہ رحم فرماؤ کرم فرماؤ جھنڈے پٹو راتی رات نکل جلوں فتح کڑانی تھیندی جھنڈے پٹو راتی رات نکل جلوں فتح کڑانی تھیندی آکھن لگے یا رسول اللہ آج ساڈا مشورہ نے منندہ کل پیدل ٹرسیں حضرت فرمایا وجہ کیا ہے آکھن لگے یا رسول اللہ خیبر دا در بہوں بھاری ہے
کندھاں بہوں بلندن ساڈے ہاضمے ہر شے ختم تھی گئی ہے اساں تا آئے ہاسے کچھ کماونے تا ہر شے ختم تھی گئی ہے کچن خالی تھی گئن یا رسول اللہ جھنڈے پٹو راتی رات نگل جنوں فتح کدا نہیں تھیندی حضرت دے چہرے تے جلال آیا فرمایا خاموش ہو جاؤ میرے بزدل ساتھیو لو تین رایا تحتن وجبن قرارا غیر فرار فرمایا کلمہ علم ہو کو دے سانجڑا مرد اس مالک تک سلامت حیدری شالہ حضری رضا نال معصومن کلمہ علم اوکو دے سان جڑا مرد ہو سی کیسا مرد کرارن غیر فرار بھجن والا نہیں بھجاون والا اسے سائیں فرمایا علم میں دے سان فتح خدا دے سی کلمہ علم اوکو دے سان جڑا مرد ہو سی ساری رات مارکا ستے نہیں جو علم ساکو مل سی خیبر وچ راون والے علم دے شیدائیاں او شیدائیاں اے دشمنن او اے دے شیدائیاں جو انہاں کو ساری رات نیندر نہیں آئی کال ساکو علم مل سی اے آدن علم کڑھن والے بدتی ہیں درجات بلندوں میں میرے بابے ہونی دے بسم اللہ دا ثواب ہونے وہ 4:17 پڑھ دے رہاں دیاں پڑھ دیاں حشر کے میدان کے اندر علم کا ایک نشان ہوگا جو اس کے سائے میں ہوگا وہ خوش قسمت جوان ہوگا میں 4 سطر تے دیکھنے کیڑا مجلس دے وچ حاضر ہے حشر کے میدان کے اندر علم کا ایک نشان ہوگا جو اس کے سائے میں ہوگا وہ خوش قسمت جوان ہوگا ملا جو اس کا سایہ نہ تو گرمی مار ڈالے گی علم کا تو منکر ہے بتا پھر تو کہاں ہوگا حیدری مالک تک سلامت رکھنا بعد شاد رہو فجر دی نماز دے بعد رابطہ کیتے اس مالک تیرے حکم نال میں وعدہ کیتا ہے بندے میرے نال کافر تے غالبن آدھے مالک یہودی روزانہ دے دن میرے غالب بھجدے ودے ہوندن وادن ایتاں اللہ دا نبی بھی نہیں مالک میری تا توہین پئی تھیندی ہے خالق دی آواز ہی پیارا تا ڈاڑھائیں تے کو کائیں آکھائے سارے بزدل کٹھے چکر صد اوکو نصر الانبیاء سرن و نصر تو محمدن جہرا چاہیں آدم تو گھن کے عیسیٰ تک سب دی مدد کی تھی چھپ چھپ کے تیرے واسطے میں ظاہر بظاہر بھیجائے صد سنویندہ حسنین دے نانیندہ جڑا نہ بولا قبر چی گنگا اسی حشر چی گنگا اسی میں نہیں نہ کوئی اس علاقے دا عزادار نبیاں دا سلطان اچھی پہاڑی تے چڑھ کے مدینے دو منہ کر کے کھڑا دے یا زیغم المہمن یا ناصر النبی یا دافع النوائب یا قوت القوی یا قاہر العدو یا والی الولی یا مظہر العجائب یا مرتضی علی حیدری توڑا جوش و جذبہ دے کے ساڑھ پورا سنوینا جڑا نہ بولا میں کو ارمان لگ سی میری محنت دکھائے نبیاں دا سلطان کھڑا دے یا زیغم المہمن یا ناصر النبی یا دافع النوائب یا قوت القوی یا قاہر العدو یا والی الولی یا مظہر العجائب یا مرتضی علی قرآن دی قسم لفظاں دی جان دکھائے جسم دے رونگٹے کھڑے تھی میں اگر دل وچ علی ہوئے تا میں بھولا نہیں تواری توجہ کھڑا جانا یا قاہر ہوتا قاہر بالقاہر والقاہر فی قاہر قاہر کا یا قہار جزل بتشدد وعد القاہر الجبار البولق المنطامق القوی الذی لا یتاق انتقام وافضل امر لا عند الله بصیر بالعباد الہکم الہ واحد حسبنا اللہ و نعم الوکیل نعم المولا و نعم النصیر یا غیاث المستغیث یا راحم المساکین ارحمنی یا علی ادرکنی یا علی ادرکنی یا علی حیدری مالک تو سلامت رکھیں چلیت کہیں کمینے دے محتاج نہ ہونے آخری جملہ فضائل دا دو جملے مصائب دے تے ممبر حوالے نبی کڑا دے مسکینہ تیرا ہم کرن والا میری مدد واسطے آ ہر شے دا اختیار رکھن دے باوجود کہیں کو کچھ نہ کھانا لا میری مدد واسطے آ نبیاں دا غم خار تے مونس مددگار مشکل کشا میری مشکل کشائی واسطے آ سڑن والا پہاڑ دی چوٹی تے جواب دے والا مسجد نبوی دے سینوے سڑن والے دے پاسے نال سلیمان جواب دے والے دے پاسے نال کمبر
سڈن والا پیا دے ناظم کائنات بن کے آتے میری مشکل کشائی کر جواب دے والا پیا دے لبیک لبیک بردہ حاضر نوکر حاضر غلام حاضر میری جو زندگی تیرے نام دے نال وقفے کمبرہ دے مولا کیندے نال پیل ویندے وے فرمیندے دسن دا ٹائم کوئی نہیں میرا رہوار گھنا لا فتح الا علی الا سیف ذوالفقار اللہ دی دتی ہوئی تلوار پرواز کریندی ہوئی ید قدرت چئی گھوڑے تے سوار تھے اسد اللہ الغالب علی کمبرہ دے مولا اگے تک کدیں اتنا جلدی گھروں نہ وے جنگ دیکھنا لیو سی اگر حکم ہووے تا میں نال جلا پیا امام فرمایا کمبر گھوڑے تے سوار تھی کمبر آدھے میں گھوڑے تے سوار تھیاں یا علی بادشاہ بولے کمبر اکھاں بند کر میں اکھ بند ودا کریندام یا اللہ دی زبان بولی کمبر اکھاں کھول سائنسی دورے میں کو دسو چا اکھ بند کریں دے تے کھلیں دے مہینہ تا لگ ویں دے ایک لمحہ بھی نہیں لگدا جتنا بھی کمزور بندہ ہوئے اکھ بند کریں دے تے کھلیں دے ایک لمحہ بھی نہیں لگدا کہیں دا پیر جو ساڑے پیر سوا نہ ہوئے یا ٹرالے تلے سے دے یا بلڈوزر تلے رکھ اپنے آپ کو تائیں آپ پڑھے ساتھ خدا نے دیتا مالک تک سلامت رہا ہائے دری بہوں اوکھا دین بچائے علی دیاں دھیاں جڑے رومن دی نیت واسطے سقف سما دے سائے تلے احسان بی بی دے ہر تے تائیں شرعن پردہ واجب ہے ہر مسلمان دے گھر تے میں نو کرنا سقف سما دے سائے تلے احسان بی بی دے ہر تے تائیں شرعن پردہ واجب ہے ہر مسلمان دے گھر تے اے محنت ہے بی بی آلیہ دی تہیں چادر ہے ہر سر تے کو پردہ دار بنا گئی تونے آپ رولی در در تے مرحبا نوکرہ میں ہزار واری آکھاں اے محنت ہے بی بی آلیہ دی تہوں چادر ہے ہر سر تے کو پردہ دار بنا گئی تونے آپ رولی در در شام دا بازار ایک اکھاں تو نبینا گنڈھڑی جواہرات دی چائی ودے آدھے کوئی ہے این بھیڑے جیڑا میں کو اکھاں گھنا دے وے گنڈھڑی جواہرات دی دے سام پہاڑ مصائب دا مجلس سے حاضر بیٹھیں تے دی بے ساختہ ہے نکل وے سی ایک شامی بولے نبینا این بھیڑے ایک طبیب ہے جیڑا تے کو اللہ کلو اکھاں گھنا کے دے سکتا ہے ان دی 4 سال دی دھی اکو نال لا کے اتھاں آئی جتھاں رت رومن والا امام رت بیٹھا روندا ہا آدھی بابا شامی جڑائیں مذاق کریں دن کئی شریف نال کریں دن آدھی بابا جیندیاں اپنی آنکھائیں چون رتے تے کو آنکھاں کیا گھنا دے سی امام فرمایا میں تے کو اکھاں گھنا دینا اکھاں مل ونجن دے بعد ایک لحظہ بھی شام دے بازار اچ نہ رکیں غیرت مندو کو اکھاں ملیں رات رومان علیہ امام کو ڈٹھائے آدھے قیدی آدمی بہرنے مگر پانی یعقوبی بہرنے مگر پانی کیڑا وکھرا دردی جو نبیاں تو منزل ودھائیاں دیں بچو یا جگر اکھی جو آیا رات رومان علیہ امام اندے پاسے دے کیا دے آپ انصاف نال دسا کوئی آدم تے یعقوب دی دھی میں آئی وے چپازاراں دے امیرے او بندہ جیندی اجاں تائیں ہائے نہیں میں نو کراں کوئی آدم تے یعقوب دی دھی ایویں آئی وچ بازاراں دے جڑے سید بیٹھے وے میں کو اللہ دے نا تے معافی دیوائے بہوں رشا بازار جڑاں علی دی دھی آئیے ہکے چوک تے 15 اذاناں محل وچ روندی آئیے ملکہ کے کہیں روائی آئی جلدی دسا میں بدلا گھنا اچھا وین کر کے آدھیے شالا توڑی شہی برباد تھی وے جائیں میں کو روائی آپ رت ودا روندے اے آدھیے رات کی میں آدھیے ملکہ بازار اچ قیدی دیکھائیاں پڑھدا قرآن روندہ رتے پتھر جو مارے لوگ تو سید دعا کرے ایک شوق تھے جو رت روندے کو دیکھاں یہ درخواست لکھی ہے ظالم میں بازار اچ قیدی دیکھنا چاندیاں اے ظالم آدھے ہندہ بازار دا محول تیڑے ڈادا نہیں جنہیں بار بار آکھانا میں بازار ونجنا ایک واری اعلان تھے ملکہ شام بازار پیان دیئے اعلان دے بعد جیندے ہٹ گئے لاشے بچ گئے نوکرانی دا ہاتھ نپ کے آدھیے تساں تا کھائی بہوں رشے بازار آدھیے ملکہ تیڑی وجہ تو رش ہٹ گئے اے آدھیے جائیں ویلے رشا ہوں ویلے بیبیاں کے تھن
آدھی ملکہ قریب تھی کہ دیکھ چویٹھ گردن ہکا رسی وچ کہے دے. اے آدھی میں نہ بیبیاں کو ملنا میں نوکراں چویٹھ گردن ہکا رسی وچ کہے دے. آدھی میں نہ بیبیاں کو ملنا چاندیاں بس ختم. ہندا دی نوکرانی آدھی ہے رک میں قیدی تو پردہ کریں آواں. ہندا آدھی ہے قیدی تو پردہ کراں میں قیدی کو جھینا نہ دے میں. جڑے ادب دی ذاکری سن دے ہو 11 محرم کو علی اکبر مولا دی شادی دے جڑے پھول پوایا نے سجاد مولا کو. نوکرانی پھلاں دی ایک لڑی ہلئی نفیس سینے چوں سرخ پسینہ نکلا. ٹھڈا سا بھر کے آدھے مئی جینداں تائیں قیدی سڑی نہ جے قبر چوساں تائیں قیدی سڑی ساں تو ہی قیدی چا سڑے آ زخم دکھائیں نہیں. ہندا دی نوکرانی آدھی قیدی پردہ بنا سڑی بعد شہزادی لنگڑے بہوں وڈی پردہ دارے مدینے چوں پردے دے سبق سے کھئیے. سیدہ دے میں ہی پردے کو رت ودا رونداں ہتھاں تے والاں دا پردہ بنایا سجاد مولا. ہندا چلنا شروع کیتا. میرے باقر مولا دی نظر پئی عقل مار کے آدھے بابا پردہ نہ بنا بابا دے کے والیں جیڑی تیریاں جتیاں صفا کریں دی. سیدہ دے باقر لال رب دی رضا جوئی میں آئی آج اساں قیدیاں او شہزادی ہے. جملہ سن کے ہی میں آئیے جی میں تسا پانی تے آندے قدمہ تے اطلا کے آدھیے کتھوں دا وسدا قیدی ہے کیڑا وقت دیوائے آئے یاد آدھیے میں جوت مرحبا مرحبا لوکرا رو رو کے آدھیے کتھوں دا وسدا قیدی ہے کیڑا وقت دیوائے آئے یاد آدھیے میں جو تیری دائی رہیاں کیا تیرا نام سجا دے. ہندا دی نوکرانی کرسی رکھی ہندا بہ گئی. بزرگ ذاکر پڑھ دے ہوں دے انبانی دے کیتے لگیا کلا تحریر دیا مٹی تے بہ کے روین بھینی شبیر. ہندا دیے بیبیاں کتھوں دیاں وس دیا کوئی بی بی نہیں بولی ملکہ زنجبار سین بولی. ہندا بالا دل مدینہ ہندا دیے بیبیاں عربی چار شار کو مدینہ دل توڑا کہڑا مدینہ ہے میری سین فرمایا ہندا مدینہ محمد. ہندا دیے بیبیاں مدینہ محمد بہو وڈا ہے توڑا محلہ کہڑا ہے میری سین فرمایا ہندا محلہ بنو ہاشم. کرسی چھوڑ کے مٹی تے بہ گئی ہے آدھیے میری سین دے شار دیا وس دیا. ہندا دیے بیبیاں محلہ بنو ہاشم بہو وڈا ہے توڑا کہڑے روختے گھارے میری سین فرمایا ہندا جدانی ڈھلے روزہ رسول دا پرچھاواں ساڑے وہڑے وچاندہ ہے. ہندا دیے جییا حویلی علی دی وڈی دھی کو جان دیے میری سین چپ کیتا. ہندا کو بول پائے نوکرانی کو آدھیے باجوان قرآن چاوا میڈا جگر پھٹ دائی. نوکرانی آدھیے قرآن کیا کرے سے آدھیے مدینے پڑھن ونیا علی دی دھی آویا قرآن رحل چھوڑ کے طواف کریں دائی. آج قرآن تو پچھ دیا اے پتھر جلن علی کال. ہندا دی نوکرانی بازارچ قرآن چاہ کے آئیے علی دی دھی ڈٹھا ہے قرآن رحل چھوڑ کے طواف کرنا شروع کیتا ہے. ہندا چادر لہا کے سٹی آدھیے کین گئے نی 18 بھیرا رنیے دھی علی دی. ہندا دے پاس دے کے آدھیے میرے موک گئے مار وہ بھیراوا دے جدا شام غریبا آئیو آ گئی میری لائے گئی ہے